بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدون في سبيل الله بأموالهم وأنفسهم. فضل الله المجاهدين بأموالهم وأنفسهم على القاعدين درجة وكلا وعد الله الحسنى
وفضل الله المجاهدين على القاعدين أجرا عظيما درجات منه ومغفرة ورحمة وكان الله غفورا رحيما وقال النبي صلى الله عليه وسلم عليكم بالجهاد في سبيل الله فإنه باب من أبواب الجنة يذهب الله به الهم والغم أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله مولانا العظيم واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی تنہائی یکتائی بادشاہی شہنشاہی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے اس تو بعد بے شمار لا تعداد بے حساب انگنت درود و سلام امام الانبیاء امام الاولین والآخرین امام کائنات ساڈے ساریاں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستوں بزرگوں بھائیوں اور میری نہایت ہی قابل احترام پردہ نشین ماں اور بہنوں جیڑیاں دو آیات میں آپ احباب دے سامنے اللہ رب العالمین دی بابرکت کتاب دے اندر تلاوت کیتیاں نے ان آیات دا تعلق اللہ رب العالمین دی عظیم کتاب دے 5ویں پارے دے نال ہے سورت دا نام سورت نساء ہے ان دو آیتاں دے اندر اللہ رب العالمین نے دو طرح دے لوگاں دا تذکرہ خیر فرمایا ہے میرے دوستوں بزرگوں بھائیوں میں انشاءاللہ آپ احباب دے سامنے اج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر جہاد اور جہاد کرنے والے مجاہد دی عظمت اور شان کو بیان کرن دا ارادہ رکھنا دعا کرو اللہ رب العالمین سانو سارے انو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے ہر مسلمان نو ہر وقت جہاد واسطے تیار رہنا چاہیے اسلام دی بلندی واسطے اور اپنے مسلمان بھائیاں دی مدد کرن واسطے اگر ایک مسلمان نو اپنی جان اپنا مال اپنا وقت اور اپنی صلاحیتاں جیڑیاں نے انہاں دی اگر قربانی پیش کرنی پوے تو انسان نو اس کو گریز نہیں کرنا چاہیے بلکہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات کا تذکرہ فرمایا ہے وَأَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ کہ اپنے آپ اپنی طاقت اپنی استطاعت کے مطابق جہاد کرنے واسطے تیار رکھو میرے دوستوں بزرگوں بھائیوں
جہاد دا دل دے اندر جذبہ رکھنا، جہاد دا شوق رکھنا، یہ ایک مسلمان دا خاصہ ہے اور ایک مسلمان دی بہت بڑی صفت ہے، اور اس صفت دے نال، اس خاصے دے نال ہر مسلمان دا متصف ہونا انتہائی زیادہ ضروری ہے، کیونکہ میرے دوستوں، بزرگوں، بھائیوں، موت دے ڈر دی وجہ تو جہاد نہ کرنا، موت تو ڈردیا ہویا جہاد تو پیچھے بھجنا، اے مسلمانی نہیں ہے، بلکہ اے تا منافقانہ طرز عمل ہے۔ یاد رکھنا، میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد، گج وج کے درود پڑھو صلی اللہ علیہ وسلم، آپ دا فرمان گرامی ہے۔ توجہ دے نال ذرا سماعت فرمانا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث کے راوی نے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان اطہر دے اندروں اعلان فرمایا ہے۔ آپ دے اعلان تے غور کرے اجے، آقا فرماندے نے من مات ولم یغزو ولم یحدث به نفسہ، آقا فرماندے نے جیڑا بندہ اس حال دے اندر اس دنیا تو چلا گیا، جس بندے نے اس دنیا دے اندر اس حال چ موت آ گئی کہ اس بندے نے جہاد بھی نہیں کیتا، جہاد کرن دا ارادہ بھی نہیں کیتا، اور نہ ہی اس بندے نے اپنے دل دے اندر جہاد کرن دا شوق ہی پیدا کیتا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا مات علی شعبۃ من النفاق، ایسے بندے کو اگر موت آئے گی تے نفاق دی ایک خصلت تے موت آئے گی۔ ایسا بندہ مسلمان ہو کے نہیں مرے گا، بلکہ نفاق دی ایک خصلت تے مرے گا، نفاق دی ایک جڑی خصلت نشانی اندے تے انہوں موت آئے گی۔ دعا کرو اللہ پاک سانو اپنے دل دے اندر جہاد دا جذبہ رکھن دی توفیق عطا فرمائے۔ توجہ فرمایا جی، جہاد دی بڑی عظمت ہے اور جہاد کرن والے دی بڑی عظمت ہے۔ رب العالمین نے قرآن پاک دے اندر جہاد اور جہاد کرن والے دی بڑی عظمت اور بڑی شان بیان فرمائی ہے، اور جہاد دیاں دو قسماں نے، توجہ نظر سماعت فرمایا جی، ایک ہے جہاد فرض عین، ایک ہے جہاد فرض کفایہ۔ عام حالات دے اندر جہاد کرنا فرض کفایہ ہے، اور خاص حالات دے اندر جہاد کرنا فرض عین ہے۔ توجہ فرمایا جی، فرض عین جہاد اس کو کیا جاتا ہے جن دے تو کوئی بھی بندہ بری ذمہ ہو سکتا، کوئی بھی بندہ بری ذمہ نہیں، ہر بندے نو جہاد کرن واسطے نکلنا پڑے گا اور جہاد کرنا پڑے گا۔ انہوں کہندے نے فرض عین جہاد، اور فرض کفایہ اس جہاد نو کیا جاتا ہے کہ پورے گاؤں دے اندروں، پوری بستی دے اندروں چند لوگ جہاد کر لیں تے او سارے تو جڑا ہے نا کفایت کر جائے گا۔ اللہ اکبر اللہ۔ تے جیڑیاں دو ایتاں میں آپ احباب کے سامنے خطبے دے اندر پڑھیاں نے نا، ان ایتاں دے اندر فرض کفایہ جڑا جہاد ہے اس جہاد دا تذکرہ کیتا گیا۔ پھر اللہ رب العالمین نے اس جہاد دی قسم دا تذکرہ کردیا ہویا اللہ پاک نے دو طرح دے لوگاں دا تذکرہ فرمایا۔ اور رب العالمین دے قرآن تے غور کر لو اور اپنے ایمان جڑے نے انہاں نو تازہ کر لو۔ اللہ رب العالمین اعلان فرما رہے نے، اللہ پاک فرماندے نے لا یستوی المؤمن لا یستوی القاعدون من المؤمنین غیر اولی الضرر والمجاہدون فی سبیل اللہ۔ توجہ دینا ذرا قرآن سماعت فرمایا دے، اللہ پاک فرماندے نے لا یستوی القاعدون من المؤمنین، ایسا مومن جڑا اپنے گھر دے اندر بیٹھا ہوا ہے بغیر کسی عذر تو
وہ بندہ جہاد نہیں کردا، بغیر کسی وجہ تو وہ بندہ میدان جہاد دے اندر نہیں نکلدا۔ اللہ اکبر اللہ، اللہ پاک فرماندے نے ایک اے بندہ ہے، دوسرا او بندہ ہے جڑا بندہ اپنے مال دے نال بھی اپنی جان دے نال بھی اللہ پاک دے راستے دے اندر نکلدا ہے، جہاد کردا ہے، مال بھی اللہ پاک دے راستے دے اندر لٹا دیندا ہے، جان بھی اللہ پاک دے راستے دے اندر دے دیندا ہے۔ ہن توجہ فرمایا جے، ایک گھر دے اندر بیٹھا ہویا انسان، ایک اللہ پاک دے راستے دے اندر نکل کے جہاد کرن والا انسان، یہ دو بندے نے رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا لا یستوی القاعدون من المؤمنین، گھر دے اندر بیٹھن والا اللہ پاک دے راستے دے اندر جہاد کرن والا، یہ دو میں برابر ہو سکدے، یہ دونوں برابر نہیں جو ہو سکتے۔ توجہ ذرا میرے وال کرو نا، دھیان کرو قرآن پاک تے اور قرآن پاک دی اس آیت تے۔ اللہ پاک فرماندے نے گھر دے اندر بیٹھن والا اور اللہ پاک دے راستے دے اندر نکلنے والا، یہ دونوں برابر نہیں جو ہو سکتے۔ اللہ اکبر اللہ، توجہ کرے جے، قرآن پاک دی جدو اے آیت نازل ہوئی نا، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابی نو بلایا، اپنے کاتب وحی نو بلایا جس کا نام ہے زید بن ثابت رضی اللہ تعالی عنہ۔ اس صحابی نو میرے آقا نے بلایا اے لکھوان واسطے، کیونکہ قرآن پاک دی جیڑی بھی ایت نازل ہوندی اللہ دے پاک پیغمبر انہوں لکھوا لیندے۔ اللہ دے نبی نے صحابی نو بلایا کہ اے قرآن پاک دی ایت نازل ہوئی ہے، انہوں ذرا تو لکھ لے، انہوں نوٹ کر لے۔ زید بن ثابت رضی اللہ تعالی عنہ بھی لکھن واسطے تیار ہو جاندے نے۔ ادھر ہونا ایک اور نبی پاک دا دیوانہ اور صحابی جن دا نام ہے حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالی عنہ، اکھاں تو نبی نے صحابی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا موزن بھی ہے، اے بھی آ جاندہ ہے اور آ کے جڑے جملے ارشاد فرماندہ ہے نا انہاں جملے تے غور کرے آجے، ہے اکھاں تو نبی نے تے آ کے آقا علیہ السلام نو کہندہ اے اللہ دے پاک پیغمبر جی میں قسم اٹھا کے کہنا وا اللہ دے نبی جی میرا جی کردہ میں ہر موقع تے تو اڈے نال ہوا، میرا جی کردہ تسی جہاد کرو تے میں بھی جہاد کرا۔ آج تا صحیح سلامت بھی رام نال بیٹھے ہوئے نے نا، انہاں نو پرواہی کوئی نہیں، جہاد تو ڈر رہے نے اور اپنے گھران دے اندر پناہ لے کے بیٹھے ہوئے نے۔ اب ایکھو اکھاں تو نبینا سے آبی ہے لیکن دل دے اندر شوق اس قدر زیادہ ہے، دل دے اندر جہاد دا جذبہ کس قدر زیادہ ہے۔ آگے کہندہ اللہ دے نبی جی میرا بھی جی کردہ میں قدم با قدم تو ہڈے نال ہوا، ہر موقع تے تو ہڈے نال، اگر تسی جہاد کر رہے ہو میں بھی جہاد کرا، اگر تسی گولی چلا رہے ہو میں بھی گولی چلاوا، اگر تسی تلوار چلا رہے ہو تو میں بھی تلوار چلاوا۔ لیکن اللہ دے نبی جی میں کی کرا، میں اکھاں تو نبی نہ ہوا، اللہ دے نبی جی میں نو عذر ہے۔ اللہ اکبر اللہ، اللہ دے نبی جی اس عذر دی وجہ تو میں تواڈے نال مل کے جہاد دے اندر شامل نہیں ہو سکدا، لیکن اللہ دے نبی جی ایک چیز مینوں پریشان کیتی جا رہی ہے، وہ چیز ہے کہ لوگ اکھاں والے جہاد کرن گے میں نبی نہ جہاد نہیں کر سکاں گا۔ اللہ دے نبی جی اے تا ثواب دے لحاظ نال اگے نکل جان گے، اللہ دے نبی جی اے تا اجر دے لحاظ نال اگے نکل جان گے، ساڈے غریباں دا کی بنے گا؟ اللہ دے نبی جی ساڈے فقیراں دا کی بنے گا؟ آسمان تو اللہ رب العالمین نے ایسے ہی آیت دا ایک ٹکڑا نازل فرما دیتا، غیر اولی ضرر، جیڑا بندہ عذر دی وجہ تو جہاد شامل نہیں ہو سکے گا، اللہ پاک اس بندے نو جہاد کرن دا ثواب عطا فرما دیں گے۔ عذر ہونا چاہیے، بغیر عذر تو ہاں اسی بڑے جہاد کرنے ہیں، بڑے جہاد اسی مسلمان کرنے ہیں، کیڑے جہاد؟ اللہ میری توبہ، جہاد کرنا چاہیے برائی نو روکن دے اندر، جہاد کرنا چاہیے۔ اللہ اکبر اللہ، کوئی برائی کردا ہے تو انہوں روکو، یہ بھی بہت بڑا جہاد ہے۔ اور میرے دوستوں بزرگوں بھائیوں، کوئی نماز نہیں پڑھدا انہوں نماز دی دعوت دیو، یہ بھی بہت بڑا جہاد ہے۔ کوئی قرآن نہیں پڑھدا انہوں قرآن دی تلاوت دی طرف لے کے آؤ، یہ بہت بڑا جہاد ہے۔ کوئی
ماں باپ دا ادب نہیں کردا انہوں ماں باپ دا ادب سکھاؤ، یہ بھی بہت بڑا جہاد ہے۔ ہاں توجہ فرمایا جے، جہاد دیاں بہت ساریاں قسماں نے، اللہ دے راستے دے اندر نکل کے تعلیم حاصل کرنا یہ بھی بہت بڑا جہاد ہے۔ میرے دوستو بزرگوں بھائیو، اج دا مسلمان جہاد کتھے کردا ہے؟ اسلام والیاں باتاں نو روکن واسطے، دین والیاں باتاں نو روکن واسطے جہاد کرن واسطے تیار ہو جاندا ہے، کھڑا ہو جاندا ہے اور چھاتی تان کے کھڑا ہو جاندا ہے۔ لیکن جدو انہوں برائی نظر آندی ہے وہ تو زبان نو بھی تالا لا لیندا ہے، ہاتھ نو بھی روک لیندا ہے، زبان نو اپنی اکھاں دے نال برائی نو روکدا ہے، اوتھے اندا تقوی ختم ہو جاندا ہے۔ اپنی اکھاں دے نال برائی نو تکدا ہے، اوتھے اندی پرہیزگاری ختم ہو جاندی ہے۔ اوتھے نہ بولن دی طاقت ہے تے نہ بازو دے اندر طاقت ہے۔ تے جتھے دین دا معاملہ آئے نا، اللہ اکبر اللہ، اوتھے بڑا بہادر، اوتھے بہت بڑا بہادر، اوتھے زبان بھی چلائے گا، اپنے بازو دی بھی طاقت دکھائے گا۔ اور نہ میرے ویرو برائی نو روکو، شیطانی کماں نو روکو، دین دے معاملے دے اندر اپنی قوت نہ دکھاؤ کہ دین دے معاملے دے اندر ہاں بڑے بڑے میں لوگ ایسے بھی دیکھے پکے مسلمان تے کام کیے جہاد کی کردا پیا، میں ایتھے مسجد نہیں بنا، میں ایتھے مدرسہ نہیں بنن دینا، بلے تیری مسلمانی دے، کیسا تو مسلمان ہے؟ مساجد نو روکن واسطے تو تیار ہو جانا ہے، لیکن ٹول واجے نو روکن واسطے تیار ہے نہیں، روکن واسطے تیار، بلکہ خود ناچدا نظر آئے گا۔ اللہ میری توبہ، توجہ فرمایا جے، دعا کرنا اللہ پاک سانو سارے نو برائی بھی روکن والا بنا دے، اچھی آمین کہو، برائی روکن والا بھی اللہ پاک سانو بلا دے، اللہ پاک سانو برائی نو روکن والا جہاد کرن دی بھی اللہ سانو توفیق عطا فرما دے، اللہ سانو ایہو جے موقعاں تے اپنا جذبہ اور اپنا تقوی وخان دی اللہ سانو توفیق عطا فرما دے۔ توجہ فرمایا جے، اصل جہاد کیا ہے؟ بلند ترین جہاد کیا ہے؟ افضل ترین جہاد کیا ہے؟ کہ انسان کافر دی اکھاں چکھاں پا کے کھڑا ہو جائے اور ان دے بازو نو روکن واسطے انسان تیار ہو جائے۔ رب العالمین نے قرآن پاک سے فرمایا کہ جڑا گھر بیٹھا رہے گا، بغیر عذر تو بیٹھا رہے گا، او کدی بھی جہاد کرن والے آدمی دے اجر و ثواب دے برابر نہیں ہو سکتا۔ رب العالمین نے فرمایا، توجہ کرے آجے، فرمایا فضل اللہ المجاہدین باموالہم، اللہ پاک نے انہاں نو فضیلت دے دیتی ہے، کنہ لوگاں نو جڑے عذر نہیں بناندے، بہانے نہیں بناندے، ہیلے نہیں کردے، بلکہ اللہ پاک دے راستے دے اندر فرض جہاد بھی کر دینے، نفلی جہاد بھی کر دینے، مالا نال بھی جہاد کر دینے، اپنی جاناں دے نال بھی جہاد کر دینے۔ اللہ پاک نے انہاں نو فضیلت دیتی ہے کنہ لوگاں ہوتے القائدین درجہ، جڑے آپ دے گھر دے اندر میاں مٹھو بن کے بیٹھے رہندے نے، اللہ پاک نے انہاں لوگاں ہوتے انہاں لوگاں نو بڑا مقام عطا فرمایا، بڑا درجہ اللہ پاک نے عطا فرمایا۔ فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، ہاں اللہ پاک نے بلائی دا وعدہ تھا ہر ایک دے نال ہی کر چھڑیا، غور کرے آجے، پھر اللہ پاک نے فرمایا وَفَضَّلَ اللَّهُ الْمُجَاهِدِينَ عَلَى الْقَاعِدِينَ أَجْرًا عَظِيمًا، جڑے جہاد کردے نے اللہ پاک نے انہاں نو فضیلت بیٹھن والے تے اجر عظیم، بہت بڑا ثواب، بہت بڑا اجر اللہ پاک نے بہت بڑے اجر دا نال وعدہ کر کے انہاں تے فضیلت دے دیتی ہے۔ اور اگلی آیت دے اندر اللہ پاک نے فرمایا درجات منہ ومغفرۃ ورحمہ، تین باتاں اللہ پاک نے فرمایا جڑے جہاد کر دینے گھر دے اندر بغیر عذر تو نہیں بیٹھ دے، درجات منہ، اللہ پاک فرماندے نے میں اپنی طرفوں انہاں دے درجے بلند کر دینا۔ دوسرے نمبر تے فرمایا ومغفرہ، انہاں واسطے میں بخشش دا اعلان کر دینا۔ تیسرے نمبر تے فرمایا ورحمہ، ایسے لوگاں نو میں اپنی رحمت دا حقدار بنا دینا وا۔ نہیں سمجھ آئی؟ قرآن دا ایک اور مقام سن لو، توجہ کرے آجے، سورت دا نام سورت توبہ ہے، 10واں پارہ، اللہ پاک اعلان فرما رہے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا
جاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم. غور کرے آجے فرمایا وہ لوگ جڑے ایمان لے آن والے ایمان لے آ کے اللہ پاک دے راستے دے اندر جہاد کرن والے اللہ پاک دے راستے دے اندر نکلن والے ہجرت کرن والے اللہ پاک نے انہاں دا تذکرہ قرآن پاک دے اندر کیتا ہے. اور کس انداز دے نال غور کرے آجے اللہ پاک فرماندے نے اعظم درجتن عند اللہ اللہ دے ہاں انہاں دا بہت بڑا مقام ہے اللہ دے ہاں انہاں دا بہت بڑا درجہ ہے. اور اگلا اللہ پاک نے انہاں نو جڑا انعام عطا کرنا ہے اس انعام تے بھی ذرا توجہ کرے آجے فرمایا واولئک هم الفائزون. اے لوگ کون؟ ایمان لے آنے والے ہجرت کرن والے جہاد کرن والے. اللہ پاک فرماندے نے اے ہی لوگ کامیاب نے اے ہی لوگ فلاح پان والے نے. اور لوگوں اے کامیابی دولت دے نال نہیں جے ملدی کامیابی بینک بیلنس کٹھا کرن دے نال نہیں جے ملدی اے کامیابی دنیا دا مال و متاع جمع کرن دے نال نہیں جے ملدی. اصل کامیابی کیڑی ہے جڑی اللہ پاک نے اعلان فرمایا ہے کہ اے لوگ کامیاب جے اے لوگ ہی فلاح پان والے جے. اور غور کرے جے اس آیت دے اندر اللہ پاک نے ایمان والے دیاں 3 خصلتاں دا تذکرہ فرمایا. کنیاں خصلتاں؟ 3 خصلتاں. پہلی خصلت کی ہے ایمان, دوسری خصلت کی ہے ہجرت, تیسری خصلت کی ہے جہاد. 3 خصلتاں دا اللہ پاک نے تذکرہ فرمایا ہے. اور اگلی آیتاں تے غور کرے آجے اللہ پاک فرماندے نے یبشرہم ربہم. میں قرآن سنا رہے ہم اپنے کولو بات نہیں کردا پیا توجہ کرے آجے یبشرہم ربہم. اللہ پاک اپنی طرفوں انہاں نو خوشخبری سنا رہے نے. کس بات دی خوشخبری؟ جنہیں خصلتاں 3 نے اللہ پاک نے انہاں نو انعام بھی 3 عطا فرمائے نے. خصلتاں 3 تے انعام کنے؟ انعام بھی 3. اور ہون انعام تے غور کرے آجے جڑے اللہ پاک نے انہاں نو انعام دیتے نا انہاں انعاماں تے غور کرے آجے فرمایا یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم. اللہ پاک فرماندے نے 3 انعام میں انہوں عطا کرانگا. ایمان دے بدلے جڑا انعام ملے گا اللہ پاک فرماندے نے ایمان دے بدلے میں آپ دی رحمت دا حقدار بنا دیواں گا. دوسرے نمبر تے ہجرت. غور کرے آجے اللہ پاک فرماندے نے ہجرت دے بدلے میں اپنی رضا انہاں دے نامے لا دیواں گا. اے اچھا سلوک کرن دی انتہا ہے. اللہ پاک فرماندے نے اگر انہاں نے ہجرت کی دی ہے ہجرت دے بدلے میں انہاں نو اپنی رضا عطا کر دیتی ہے. اور تیسرے نمبر تے اللہ پاک فرماندے نے وجنات لہم فیہا نعیم مقیم. انہاں نے جہاد کیتا انہاں نے ہجرت کی دی اللہ پاک فرماندے نے جہاد دے بدلے میں آپ دی جنت دا انہاں نو مالک بنا دیواں گا. جہاد کرن گے جہاد دے بدلے کی ملے گا؟ اللہ پاک فرماندے نے میں آپ دی جنت دا مالک بنا دیواں گا. او لوگو جہاد کرو جہاد کرو. جہاد دی بڑی عظمت جے. اب دیکھو نا دنیا دے اندر ہر بندہ بڑا پریشان بہت زیادہ پریشان نظر آ رہے نے. کوئی بندہ پریشان ہے مہنگائی دی وجہ تو, کوئی بندہ تو ہنو پریشان نظر آئے گا اولاد دی وجہ تو. اس دنیا دے اندر کوئی بندہ پریشان آئے گا حکومت دی وجہ تو, کوئی بندہ دنیا دے اندر پریشان نظر آئے گا اپنی غربت دی وجہ تو, اپنے غم دی وجہ تو, اپنے فکر دی وجہ تو. آئیے میرے دوستو میں تو انو ایک ایسا عمل نہ دسے ماں جڑا بندہ او عمل کر لوے گا اللہ ان دے غم بھی دور کرے گا اللہ ان دیا پریشانیاں بھی دور کرے گا. او عمل کیڑا ہے؟ حضرت عبادہ بن ثابت کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی بیان کر دینے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا. آقا فرماندے نے علیکم بالجہاد فی سبیل اللہ. او لوگو جہاد نو لازم پکڑ لو جہاد کیتا کرو. غور کرے آجے میرے آقا علیہ السلام نے فرمایا فَإِنَّهُ بَابٌ مِّنْ أَبْوَابِ الْجَنَّةِ. اے جہاد کرنا جنت دے دروازیاں وچوں ایک بہت بڑا دروازہ جے. پھر میرے آقا علیہ السلام نے فرمایا یُذْهِبُ اللَّهُ
बिहिल हम्मा वल गम्मा, जेड़ा बंदा जिहाद करेगा इस्लाम दी बुलंदी वास्ते, जेड़ा बंदा जिहाद करेगा अपने मुसलमान भाइयों की मदद करने वास्ते, युज़हिबुल्लाहु बिहिल हम्मा वल गम्मा, अल्लाह पाक इस अमल दे बदले उनके गम भी दूर कर देंगे, अल्लाह दी परेशानियां भी दूर कर देंगे। जिहाद दे बदले अल्लाह गम भी दूर करेंगे, अल्लाह पाक परेशानियां भी दूर करेंगे। इतना अजीम अमल है और असी इतने अजीम अमल तो पीछे रह गए। और भाइयों जिदों मुसलमान जिहाद के जज्बे दे नाल सरशार सन, उस वक्त इन्हां दा रोब भी सी, इन्हां दा दबदबा भी सी, इन्हां दी फजीलत भी सी, इन्हां दा मुकाम भी सी। जिदों असी इस जज्बे तो पीछे हट गए, साडे दिलों दे अंदरों जिहाद वाला जज्बा निकल गया, हर एक ने अपनी अपनी जेड़ी हिफाजत करनी शुरू कर दी थी। भाइयों उस वक्त साडी जिल्लत साडी रिसवाई शुरू हो गई और लोग जेडे काफर ने इन्होंने साडे उत्ते गलबा पाना शुरू कर दिता और इन्होंने साडे उत्ते रोब जमाना शुरू कर दिता। अगर चाहते हो साडा रोब दोबारा फिर दुबाला हो जाए, अगर चाहते हो साडा फिर गलबा जेड़ा काफरों ते असी गालिब हो जाइए, ते आइए मेरे दोस्तों अपने दिल दे अंदर जिहाद दा जज्बा पैदा करो, जिहाद दा शौक पैदा करो। जेड़ा जिहाद दा शौक पैदा कर लेगा, जज्बा पैदा कर लेगा, एक तो बात है कि ऐसे बंदे नू निफाक ते मौत, ऐसे बंदे नू निफाक ते मौत नहीं आएगी। ते जेड़ा बंदा जिहाद दा शौक ही पैदा नहीं करेगा, जज्बा ही नहीं पैदा करेगा, हाँ तेरे मेरे मुल्क के अंदर ये जिहाद फर्ज ऐन नहीं होया, ते कम अज कम कश्मीर के अंदर तो जिहाद फर्ज ऐन हो चुके हैं ना, उत्थे तो जिहाद फर्ज ऐन हो चुके हैं। किस तरह उत्थे जुल्म हो रहे हैं, उत्थे तो जिहाद फर्ज ऐन है ना, कम अज कम असी उत्थे जाते जिहाद तक कर सकते हैं ना। अल्लाहु अकबर अल्लाह। बस ये कि दिल के अंदर ये जज्बा पैदा करो, ये शौक पैदा करो। जो शौक पैदा करोगे, अपने दिल के अंदर ये जज्बा पैदा करोगे, उनका फायदा की होएगा? अरश वाला रब तुहाडा गलबा, तुहाडी इज्जत, तुहाडा रोब इन्हां काफरां बेईमानां ते पा देगा। फिर तुहाडे ते दोबारा ये हमला, तुहाडे ते दोबारा हमला नहीं कर सकणगे। अल्लाहु अकबर अल्लाह। दुआ करो हाँ अल्लाह पाक साडे दिल दे अंदर ये जज्बा पैदा फरमाए। उच्ची आमीन को। अल्लाह पाक साडे दिल दे अंदर जिहाद दा जज्बा पैदा फरमाए और अल्लाह पाक सानू सारियां नू अल्लाह पाक दे रास्ते दे अंदर जिहाद करन दी तौफीक अता फरमाए। आइए जरा तवज्जो फरमाइए, जेड़ा बंदा जिहाद करदा है उनकी अजमत किस कदर ज्यादा है और जिहाद की फजीलत किस कदर ज्यादा है। गौर करे अजे मेरे और तुहाडे पीर मुर्शिद जनाब मोहम्मद मुस्लिम दी हदीस सुनान लगा, मुस्लिम शरीफ दी। गौर करे अजे अबू हुरैरा रजी अल्लाह तआला नु बयान कर देने, आका अलैहिस्सलातु वस्सलाम को ले कहान वाला आया, आके कहने लगा अल्लाह दे पाक पैगंबर जी मा यादिलुल जिहादी फी सबीलिल्लाह, अल्लाह दे पाक पैगंबर जी कोई ऐसा अमल दसो जेड़ा जिहाद करन दे बराबर होए। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने काला ला तस्ताईनहु ला तस्ततीउनहु, ऐ अल्लाह दे बंदे ऐसा अमल मैं तुहानू दसा तुसी उनकी ताकत नहीं रख सकोगे। गौर करे अजे ये बंदा फिर अपना सवाल दोहरांदा है, 2 मरतबा या 3 मरतबा अपना सवाल दोहरांदा है, अल्लाह दे नबी जी कोई ऐसा अमल दसो जेड़ा जिहाद करन दे बराबर होए। आका अलैहिस्सलातु वस्सलाम ने हर मरतबा एक ही जवाब दिता है कि तुसी उनकी ताकत नहीं रखदे। फिर मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने दसिया, गौर करे अजे आका फरमांदे ने मसलुल मुजाहिदी फी सबील कमासली साइमिल काइम, मेरे आका फरमांदे ने उस मुजाहिद दी मिसाल जेड़ा अल्लाह पाक दे रास्ते दे अंदर जिहाद करदा है, आका फरमांदे ने उस आदमी दी तरह। गौर करे अजे मेरे आका फरमांदे ने उस मुजाहिद दी मिसाल जेड़ा अल्लाह दे रास्ते दे अंदर जिहाद करदा है उस आदमी दी तरह कमासली साइमिल काइम, जेड़ा रोजे भी रखदा है, रातां नू क़याम भी करदा है, कुरान दी तिलावत भी करदा है, हत्ता कि कोई रोजा नहीं छड़दा, रात दा क़याम कोई नहीं छड़दा, रोजाना दी बुनियाद ते रब्बुल आलमीन दी आयात दी तिलावत भी करदा है। और कितनी देर तक तिलावत करदा है? आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हत्ता यरजी अल मुजाहिदु फी सबीलिल्लाह, ये उन्नी देर तक रोजे भी रखदा रहंदा है, उन्नी देर तक जिहाद, उन्नी देर तक एक नमाज भी पढ़दा रहंदा है, उन्नी देर तक कुरान दी तिलावत भी करदा रहंदा है, जिन्नी देर तक जिहाद करन वाला आपदे घर च वापस नहीं आ जांदा।
وہ جہاد کرنے واسطے نکل گیا، انہیں روزے رکھنے شروع کر دیتے، وہ جہاد کرتا پیا یہ روزے رکھی جا رہے ہیں، یہ قرآن دی تلاوت کیتی جا رہے ہیں، یہ نماز پڑھی جا رہے ہیں، قیام کیتی جا رہے ہیں۔ فرمایا اونی دیر تک جنی دیر تک جہاد کرن والا جہاد کر کے واپس نہیں آ جاندہ، اونی دیر تک کوئی روزہ بھی نہیں چھڑدا، کوئی نماز بھی نہیں چھڑدا، کوئی رات دا قیام بھی نہیں چھڑدا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ تہاڈے وچوں کوئی طاقت رکھدا ہے نہیں؟ کیا کوئی اینی طاقت رکھدا ہے؟ حدیث کا مطلب کیے، حدیث کا مفہوم کیے، معنی کیے، توجہ فرمایا دے۔ میرے آقا یہ دسنا چاہتے نے کہ جیڑا بندہ جہاد کرن واسطے نکل جاندا ہے اللہ پاک دے راستے دے اندر جب تک جہاد کردا رہے گا عرش والا رب انہوں روزے رکھنے دے برابر ثواب عطا کردے رہیں گے۔ جب تک جہاد کردا رہے گا انجی جی اللہ پاک دے سامنے کھڑا ہو کے راتاں دا قیام کردا پیا انجی جی اپنی زبان تو قرآن دی تلاوت پہ کردا ہے۔ اللہ اکبر۔ اے حدیث دے الفاظ مسلم دے اندر موجود نے تے جڑے بخاری دے اندر الفاظ موجود نے نا انہاں تے توجہ کرے آجے۔ بڑے عظیم الفاظ بخاری دے اندر آقا علیہ الصلوۃ والسلام کو لے کہان والا آیا انا رجلن، غور کرے آجے ایک آدمی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لایا آکے کہندہ اللہ دے پاک پیغمبر جی دلنی علی عمل یعدل الجہاد، اللہ دے نبی جی کوئی ایسا عمل میں نو دسو، ایسے عمل دی طرف میری رہنمائی کرو جیڑا میرا عمل جہاد کرن دے برابر ہوئے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لا اجدہ، میں کوئی ایسا عمل نہیں پاؤندا جیڑا جہاد کرن دے برابر ہوئے۔ پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حل تستطیع اذا خرج المجاہد، غور فرمایا جے میرے آقا فرماندے نے کیا تواڈے وچوں کوئی بندہ اینی طاقت رکھدا ہے؟ کنی طاقت؟ میرے آقا فرماندے نے ایک بندہ جہاد کرن واسطے آپ دے گھروں نکل پیندا ہے، او میدان جہاد دے اندر نکل جاندا ہے، دوسرا بندہ جیڑا ہے ان دے نال ہی آپ دے گھروں نکل جاندا ہے، اے آ کے مسجد ڈیرے جما لیندا ہے، او جہاد کردا پیا ہے، اے مسجد دے اندر بیٹھ کے قرآن دی تلاوت کردا پیا ہے، اے روزے بھی رکھنے شروع کر دیندا ہے، نمازاں بھی پڑھنیاں شروع کر دیندا ہے، راتاں دے قیام کرنے بھی شروع کر دیندا ہے، او ادھروں جہاد کردا رہندا ہے۔ اے بندہ روزے دا ناغا بھی کوئی نہیں پاندا، تہجد دا ناغا بھی کوئی نہیں پاندا، قرآن دی تلاوت دا ناغا بھی کوئی نہیں پاندا، او جہاد کردا پیا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے صحابی او سوال کرنے والے کیا تہاڈے وچوں کوئی اتنی کوئی طاقت رکھدا ہے؟ ایگو بول کے کہندا اللہ دے نبی جی فقال ومن یستطیع ذلک، ایسا بندہ تو اسی کوئی پاندے ہی نہیں جڑا اتنی طاقت رکھدا ہوئے کہ مسلسل روزے ہی رکھی جائے، کہ روزہ افطار ہی نہ کرے، مسلسل نمازیں ہی پڑھی جائے تے کوئی ناغا ہی نہ پائے۔ اللہ دے نبی جی اتنی کوئی طاقت نہیں رکھدا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں کیا سی نا کہ جہاد دے برابر کوئی میں عمل پاؤندا، جہاد دے برابر تک کوئی میں عمل ہی نہیں پاؤندا۔ اللہ اکبر، اللہ اتنا عظیم عمل ہے جہاد کرنا، اللہ اکبر۔ غور کرے آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک اور فرمان تو انہوں سناوا، اے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان بڑا عظیم ہے، غور کرے آجے میرے اور تو ہڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، غور کرے آجے آقا فرمان دینے من رضی باللہ، غور کرے آجے من رضی باللہ، جڑا بندہ اللہ پاک دے ایک ہونتے راضی ہو گیا، وبالاسلامی دینا، اور اسلام دے دین ہونتے راضی ہو گیا، وبی محمد الرسول، محمد صلی اللہ علیہ وسلم دے رسول ہونتے راضی ہو گیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وجبت لہ الجنہ، اللہ پاک ایسے بندے تے آدھی جنت نو واجب فرما دیندے نے۔ کس بندے تے؟ جیڑا اللہ پاک دے ایک ہونتے راضی ہو جائے۔ اللہ دا شکر ہے اسی اللہ دے ایک ہونتے راضیاں، اسی اللہ تو علاوہ کسے نو مشکل کشا، اسی کسے نو حاجت روا نہیں، کسے نو بگڑیاں بنان والا
کسی نو ڈبیاں ہوئی تارنے والا نہیں، کسی نو اولاداں دین والا نہیں مانتے، اسی اللہ ایک ہوندے راضی ہاں۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اس چیز تے راضی ہو گیا، اس بات تے خوش ہو گیا کہ اللہ ایک ہے اور اللہ ہی سب کچھ کرنے والا ہے، اور دوسرے نمبر تے فرمایا جڑا دین اسلام دے مکمل ہوندے راضی ہو گیا، دین دے اندر وعدہ گھاٹا نہ کیتا، دین تے راضی ہو گیا، ورضیت لکم الاسلام دینا، جس دین نو اللہ پاک نے سارے واسطے پسند فرمایا ہے، اللہ دا شکر ہے اسی اس دین اسلام تے بھی راضی ہاں، اسی ہوندے تے بھی خوش ہاں۔ پھر نبی علیہ السلام نے فرمایا جڑا محمد صلی اللہ علیہ وسلم دے رسول ہوندے راضی ہو گیا، اللہ پاک ایسے بندے تے اتنا خوش ہوندے نے، اتنا راضی ہوندے نے، واجبت لہ الجنہ، اللہ پاک ایسے بندے اتے آدھی جنت نو واجب فرما دینے نے۔ اتنے ایک اور حدیث میں نو یاد آئی، توجہ فرمایا جے، حدیث ابن حبان دے اندر موجود ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ کیوں میں ضمن دے اندر ایک وظیفہ بھی آپ احباب دی نظر کر جاواں، شاید تو آڈے کم آ جائے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اس وظیفے نو یاد کر لو، آقا فرماندے نے جڑا بندہ صبح دے ٹائم 3 مرتبہ اور شام دے ٹائم 3 مرتبہ وظیفہ پڑھ لیندا ہے، عرش والا رب قیامت والے دن اس وظیفے نو پڑھن والے نو راضی کر دیں گے، اللہ پاک خوش کر دیں گے۔ یہ بندہ جنہیں بھی خوش ہوئے گا اللہ پاک انہوں راضی کر دیں گے، خوش کر دیں گے۔ اور میرے دوستو پتا دینا قیامت والے دن بندہ کدو راضی ہوئے گا؟ بندہ ادو راضی ہوئے گا جدو پل صراط تو گزر جائے گا، بندہ قیامت والے دن ادو خوش ہوئے گا جدو ان دی جیب دے اندر جنت دا ٹکٹ پا دیتا جائے گا، قیامت والے دن بندہ ادو راضی ہوئے گا جدو ان دے جنت دے داخلے دے اعلان کر دیتے جان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ یہ وظیفہ پڑھدا ہے یہ جویں بھی خوش ہوئے گا اللہ انہوں قیامت والے دن خوش کر دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ یہ وظیفہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ اس وظیفے دی ایک فضیلت اور دوسری بھی فضیلت سن لو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث دے اندر 3 مرتبہ دا بھی ذکر نہیں، میرے آقا فرماندے نے جڑا بندہ صبح دے ٹائم اپنی زبان دے اندروں پڑھدا ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا، غور کرے اجے وبمحمد نبیا، آقا علیہ الصلوۃ والسلام نے 3 مرتبہ اپنی زبان دے اندر جملے ارشاد فرمائے فان الزعیم فان الزعیم فان الزعیم۔ آقا فرماندے نے میں ضامن ہو گیا اس بندے دا، میں ضامن ہو گیا اس بندے دا، میں ضامن بن گیا اس بندے دا کہ میں نو قیامت والے دن رب کو جنت لے کے دیواں گا۔ اللہ اکبر اللہ، یار اس تو وڈی کیڑی ضمانت ہو سکتی ہے، اس تو وڈی کیڑی گارنٹی ہو سکتی ہے کہ نبی پاک فرماتے ہیں میں ضامن ہوں اس بندے دا جڑا بندہ وظیفہ پڑھدا ہے میں انہوں کل قیامت والے دن رب کو جنت لے کے دیواں گا۔ اور تیسری فضیلت غور کرے آجے، میرے آقا فرماندے نے جڑا بندہ یہ وظیفہ پڑھے گا کل قیامت دا دن ہوئے گا اس بندے دا ہاتھ میں محمد دے ہاتھ دے اندر ہوئے گا اور میں ایسے بندے نو آپ دے ہاتھ دے وچ ان دا ہاتھ لے کے جنت داخل ہو جاواں گا۔ اللہ اکبر، کتنی بڑی بات۔ اور ایسا حدیث دے اندر کی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اس چیز سے راضی ہو جاندہ ہے اللہ پاک ایک کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے رسول ہوتے راضی ہو جاندہ ہے، دین اسلام تے راضی ہو جاندہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا واجبت لہ الجنہ، اللہ پاک ایسے بندے ہوتے جنت نو واجب فرما دیندے نے۔ اللہ اکبر اللہ، غور کرے آج میرے دوستو نبی علیہ السلام نے جدو یہ بات ارشاد فرمائی نا، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ جڑے اس حدیث دے راوی نے یہ فرماندے نے مینوں بڑا تعجب ہویا اس بات تے، میں اس بات تے تعجب دا اظہار کیتا کہ صرف اس بات تے ایمان لے آندے نال جنت واجب ہو جائے گی، مینوں تعجب ہویا۔ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول گیا، میں اللہ دے نبی نو فرمایا اللہ دے نبی تسی جڑے جملے ارشاد فرمائے نا وہ ذرا دوبارہ تا دہرایا جے، غور کرے آجے۔ میں گیا اللہ دے نبی کول جا کے کہ اللہ دے نبی او جملے دوبارہ دہراؤ جڑے تسی اپنی زبان دے اندروں پہلے دہرائے نے۔ نبی علیہ السلام نے ایک ہوئی جملے دوبارہ دہرا دیتے کہ جڑا بندہ اللہ پاک دے کون تے راضی ہو گیا
تے راضی ہو گیا, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے رسول ہون تے راضی ہو گیا, واجبت لہ الجنہ, اس بندے تے جنت واجب ہو جائے گی. میرے آقا نے جملے دوبارہ دہرا دیتے. پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا کیا میرے صحابی وَأُخْرَى, تینوں ایک اور نیکی نہ دساں, تینوں ایک اور نیکی نہ دساں جیڑی اگر تو نیکی کر لوے گا یرفع اللہ بها العبد 100 درجات فی الجنہ, اگر تو نیکی کر لوے گا اللہ پاک اس نیکی دے بدلے تیرے 100 درجے جنت بلند فرما دیں گے. اللہ دے نبی فرمانے نے ایک اور نیکی دساں, اگر تو وہ نیکی کرے گا اس نیکی دے بدلے اللہ پاک 100 درجے جنت تیرے بلند فرما دیں گے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما بین کل درجتین کما بین السماء والارض, میرے آقا فرماندے نے جنت دے اندر 100 درجے نے, اور وہ جڑے 100 درجے نے انہاں 100 درجیاں دے ایک درجہ تے دوسرا درجہ انہاں دونوں دے درمیان جڑا فاصلہ ہے نا وہ کنا ہے؟ میرے آقا فرماندے نے ما بین السماء والارض, زمین تو لے کے آسمان تک جتنا فاصلہ ہے اتنا فاصلہ ایک درجے تو لے کے دوسرے درجے دے درمیان ہے. تو ٹوٹل درجے کنے نے بولو 100 درجے, اور 2 درجیاں دے درمیان اتنا فاصلہ جنہ زمین و آسمان دے درمیان. اللہ اکبر. تے ایسے ابھی نے کہ پلا کی گیا قال وما ہی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, اے اللہ دے پاک پیغمبر جی پھر دسو کیڑی نیکی ہے جیڑی اسی نیکی کریں گے اللہ 100 درجیاں دا مالک بنا دے گا. اللہ دے نبی جی دسو جی وہ کیڑی نیکی ہے جس نیکی نو اسی لازم اختیار کریں گے اسی نا درجیاں دے مالک بن جاواں گے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان دے اندر جملے ارشاد فرمائے. آقا فرماندے نے الجہاد فی سبیل اللہ, الجہاد فی سبیل اللہ. او ابو سعید خدری دوسری نیکی ہے, اگر تو چاہنا میں نو جنت دے اندر 100 درجے مل جان, اللہ پاک میں نو 100 درجے دا مالک بنا دے وے, تے ابو سعید خدری اللہ پاک دے راستے دے اندر جہاد کری, اللہ پاک دے راستے دے اندر کٹ مر جائیں, اللہ پاک دے راستے دے اندر مال جان قربان کر دیویں. جدو تو اللہ پاک دے راستے دے اندر جہاد کرے گا عرش والا رب تینوں انہاں 100 درجیاں دا مالک بنا دے گا. اتنی عظیم نیکی ہے جہاد کرنا, اتنی عظیم نیکی. 100 درجے اور 2 درجیاں دے درمیان اتنا فاصلہ جتنا زمین و آسمان دے درمیان. 500 سال دی مسافت دا فاصلہ جے, 500 سال دی مسافت. بندہ 500 سال چلدا رہے پھر جا کے پہلا آسمان آئے گا. آسمان کتنے نے؟ 7 آسمان. 500 سال غور کرو, بندہ 500 سال سفر کرے تو کنا سفر طے کر لے گا. فرمایا ایک درجہ تے دوسرا درجہ درمیانی فاصلہ اتنا زیادہ جتنا زمین و آسمان دے برابر, اتنا زیادہ. تو جڑا بندہ جہاد کرے گا اسلام دی بلندی واسطے, جڑا بندہ جہاد کرے گا مظلوم مسلمانہ دی مدد کرن واسطے, عرش والا رب انہوں 100 درجیاں دا مالک بنا دے گا. اللہ کو دعا ہے اللہ رب العالمین سانو سارے انہوں اپنے دل دے اندر جہاد دا جذبہ پیدا کرن دی توفیق عطا فرمائے, اور ہر وقت اللہ پاک سانو سارے انہوں جہاد کرن واسطے تیار رہن دی توفیق عطا فرمائے. اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین من کل ذنب واستغفروہ انہ هو الغفور الرحیم.